بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. رمضان دے مسائل اور آداب دے حوالے دے نال چند باتاں سماعت فرماؤ. صحیح ابو داؤد دے اندر حدیث موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من لم یبشیت الصیام، کہ جڑا بندہ فجر طلوع ہون تو پہلے پہلے روزے دی نیت نہیں کردا، نبی پاک نے فرمایا او دا کوئی روزہ نہیں. اس واسطے فجر تو پہلے پہلے نیت کرنا ضروری ہے. ہاں اگر کوئی بندہ رمضان شروع دے اندر نیت کر لیندا ہے کہ میں انشاءاللہ رمضان المبارک دے سارے روزے رکھنے، تو انشاءاللہ اللہ رب العزت دے روزے قبول فرمائے گا. لیکن درمیان دے اندر اگر بیماری ہو گئی یا سفر ہو گیا، کوئی روزہ چھڑ دیتا، پھر نویں سر توروں نیت کرنی پے گی. اور دوسرا، ساڈے ہاں مربی جا کارڈاں دے اتنے اکثر لفظ لکھے ہوں دے بابی سومی غدن نوئی تم ان شہری رمضان. اے الفاظ نہ قرآن تو ثابت نے، نہ حدیث تو ثابت نے، اور نہ صحیح حدیث تو ثابت نے، نہ ضعیف موضوع، انہاں دا وجود ہی کوئی نہیں، صرف ایک کلنڈراں تے ہی تہانوں نظر آن گے. اور ویسے بھی اے نیت عقل نقل دے خلاف ہے. غدن عربی زبان دا لفظ ہے، اور قرآن دے اندر پنج جگہ اللہ رب العزت نے غدن دا لفظ استعمال کیتا ہے، اور اللہ رب العزت نے دو دفعہ قیامت دے دن واسطے غدن دا لفظ استعمال کیتا ہے، اور تین دفعہ آن والی کل واسطے اللہ رب العزت نے لفظ استعمال کیتا ہے. یعنی روزہ اسیں اج رکھ رہے ہیں تو نیت ایڈوانس جڑا نا وہ کل دی کر رہے ہیں، جڑی چیز عقل اور نقل دے بھی خلاف ہے. تو نیت دے نال بلکہ دل دے اندر نیت ارادے دے نال جڑا نا روزہ رکھنا، الفاظ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو ثابت نہیں. اور صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سحری ضرور کھایا کرو اگر جے پانی دا ایک کوٹ ہی کیوں نہ پی لو. سحری ضرور کرنی چاہیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایسی بڑی فضیلت اور بڑا مقام بیان کیتا ہے. اور صحیح ترغیب دے اندر حدیث موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے لوگ سحری کھاندے نے اللہ رب العزت دے فرشتے انہاں واسطے رحمت دی برکت دی دعا کر دے. اس واسطے سحری دا کھانا نبی پاک نے فرمایا با برکت کھانا ہے، انو ضرور کھایا کرو. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم صحیح البخاری دے اندر حدیث موجود ہے سحری کرن دے اندر تاخیر کریا کر دے، یعنی آخری وقت دے اندر آپ سحری کر دیں. اے نہیں کہ رات نو ایک بجے جاگ آئی تو روٹی کھا کے سو جاؤ، اے نہیں، بلکہ آخری وقت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم سحری کریا کر دے. اور صحیح ترغیب دے اندر حدیث موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن دی بہترین سحری کھجور ہے. کھجور دے نال سحری کرنی چاہی دی. اسیں افطاری دے اندر ہی کھجور استعمال کرنے ہیں، کوشش کرنی چاہی دی کہ سحری دے اندر بھی کھجور استعمال کریا کرو، انشاءاللہ دی بڑی برکت ہے. اور اگر کوئی چیز کھان نو روٹی کھان نو دل نہ کرے، دو تین کھجوراں کھا لیا کرو. سچی بات ہے، ایک کھجور دے اندر حکیم لکھتے ہیں کہ ایک روٹی دے برابر اللہ رب العزت نے طاقت رکھی، اور جنتی پھل اللہ رب العزت نے دنیا دے اندر انسان نو مومنہ نو عطا کیتا ہے. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ابو داؤد دے اندر آپ نے فرمایا اگر سحری کردیاں کردیاں اذان آ جائے تو جو برتن وغیرہ تسیں ہاتھ دے اندر پکڑے ہے، چائے پی رہے ہو، دودھ پی رہے ہو، دہی کھا رہے ہو، وہ اپنی حاجت پوری کر لو. تو لیکن بعض ساتھیوں کا معمول بن جاتا ہے کہ چلو رخصت ہے وہ جدو اذان ہوئے نا سانو ادو اٹھانا، انہوں نے سحری ہی اذان دے دوران کرنی یا اذان تو بعد کرنی، اے خلاف شرع خلاف سنت ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تو صرف رخصت دیتی کہ اگر اتفاقاً کدی ہو جائے تو اس طرح کیتا جا سکتا ہے، نہ کہ روزانہ دا معمول بنانا، اے سنت تو ثابت نہیں، خلاف سنت ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح البخاری دے اندر آپ نے فرمایا لا یزال الناس بخیر، آپ نے فرمایا اونی دیر تک لوگ بھلائی تے خیر تے رہن گے جتنی دیر تک جلدی افطاری کر دے رہن گے. جلدی افطاری تو مراد ہے وے کہ جیویں سورج غروب ہوئے فوراً افطاری کر دینی. ساڈے ہاں بعض لوگ تین چار منٹ پانچ منٹ احتیاطی یعنی تدابیر اختیار کرتے ہیں کہ احتیاط کریے پانچ منٹ لیٹ کرنی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اینو ناپسند کیتا ہے. اور ابو داؤد دے اندر حدیث موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا
اونی دیر تک اسلام تے دین غالب رہے گا جتنی دیر تک لوگ افطاری دے اندر جلدی کرن گے اور سحری دے اندر تاخیر کرن گے۔ آپ نے فرمایا یہود و نصارہ افطاری دے اندر آپ نے فرمایا تاخیر کریا کر دے اور سحری دے اندر جلدی کریا کر دے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اسوں اجتناب دا حکم دیتا ہے۔ اور صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی بندہ پھل کے کھا پی لوے تو او دا روزہ نہیں ٹوٹدا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے انہوں اللہ کھلاندا ہے، اللہ رب العزت پلاندا ہے۔ لیکن ساڈے ہاں اے بھی غلطی کیتی جاندی کہ اگر کوئی پھل کے کھا پی رہا تو کہندے انہوں روکو بھی نہ، اینو روکنا بھی نہیں تو روکیا جا سکتا ہے، انہوں روکنا چاہیے، وہ دی اصلاح کرنی چاہیے کہ تیرا روزہ ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم افطاری واسطے آپ کھجوراں دے نال یا چھواریاں دے نال اگر اے چیزاں نصیب نہ ہون تو پانی دے نال افطاری کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ بعض لوگ نمک دے نال یا اس طرح دی چیزاں دے نال افطاری کر دے، سنت تو ثابت نہیں، کھجور اور پانی دے نال افطاری کرنی چاہیے، اللہ رب العزت توفیق ادا کرے۔ اور جس وقت افطاری کرنی بسم اللہ پڑھ کے افطاری کرو، افطاری تو بعد ذہب السماء وابطلت العروق وسبت الاجر اس دعا نو پڑھیا کرو کہ انشاءاللہ پیاس سلی گئیں، رگاں تر ہو گئیں اور اجر بھی اللہ رب العزت انشاءاللہ ضرور عطا کرے گا۔ اور صحیح ترمذی دے اندر حدیث ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ کسے دی افطاری کرواندا ہے آپ نے فرمایا جتنا روزہ رکھن والے نو ثواب ملدا ہے اونا ہی افطاری کروان والے نو سوا ملدا ہے۔ اگر کوئی افطاری دی دعوت دوے تو انہوں قبول کرنا چاہیے۔ بعض لوگ ایڈے بخیل نے، انہوں نے واقعی نا یار افطاری کر لا میرے کو، اچھا سارا دن روزہ رکھ کے ثواب تینوں دے دوا ہوں، تو ثواب وہدے وچ کمی نہیں آندی۔ اللہ رب العزت دے خزانے وسیع نے، اللہ انہوں بھی پورا ثواب دیندا ہے تے افطاری کروان والے نو بھی اللہ رب العزت پورا اجر و ثواب عطا کردا ہے۔ اس واسطے کوشش کرنی چاہیے دی رمضان المبارک دے اندر افطاریاں اور سحریاں ادا خصوصی خیال کرنا چاہیے، اللہ رب العزت توفیق ادا کریں۔ اور جس طرح میں دسیا سی بار چارٹ بھی لگایا اپنے ماشاء اللہ تقریباً 150 بچے اور بچیاں پڑھتے ہیں، انہوں کی افطاری دے انتظام کرنا ہے، تو جڑے لوگ افطاری کروانا چاہن بعد چار لگائے اپنا نام لکھوا دین۔ اور چند ایسیا چیزاں نے جہد نال روزہ نہیں ٹوٹتا۔ بخاری صحیح ابن ماجہ دے اندر حدیث موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی بندہ مبالغہ نہیں نک دے اندر پانی پاندا ہے تو روزے دی حالت زیادتی نہیں کرنی بلکہ تھوڑا پانی لانا ہے، اے دن روزہ نہیں ٹوٹتا۔ اور بخاری دے اندر حدیث موجود ہے روزے دی حالت بندہ سر تے تیل لگا لوے اور اسی طرح کنگھی کر لوے، اے دے نال بھی روزہ نہیں ٹوٹتا۔ روزے دی حالت دے اندر بندہ خوشبو لگا سکتا ہے۔ روزے دی حالت دے اندر ابو دبود دے اندر حدیث موجود ہے گرمی دی وجہ تو اپنا سر بندہ تر کر سکتا ہے، غسل کر سکتا ہے، نبی پاک دی سنت تو ثابت ہے۔ اور صحیح البخاری دے اندر ہے اگر صبح بندے نو جاگ لیٹ آئی، احتلام ہو گیا یا جنابت دی حالت ہے، جاگ لیٹ آئی تو وضو کر کے سحری کر لوے، بعد دے اندر جڑا نا غسل کر سکتا ہے، نبی پاک دی سنت تو ثابت ہے۔ اور بخاری دے اندر حدیث موجود ہے اگر کوئی بندہ روزے دی حالت دے اندر سنگھی لگوا لیندا ہے یا ٹیسٹ دینا ہے، خون ٹیسٹ کروانا ہے تو تھوڑا بہتا سرنج دے ذریعے اگر خون کٹ لیا جائے تو شرن ٹھیک ہے۔ بخاری دے اندر حدیث موجود ہے نبی پاک نے روزے دی حالت دے اندر سنگھی لگوائی، اور سنگھی یا پچھنے لگوانا وہ بھی جسم تو خون ہی کٹیا جاتا ہے بلیٹ وغیرہ یا اسرے وغیرہ دے نال، تو ٹیسٹ واسطے خون کٹیا جا سکتا ہے لیکن خون دی بوتل دینا کسی مریض نو جدی وجہ تو نکاہت کمزوری آ جائے تو اے جڑا نا جائز نہیں، اے ثابت نہیں۔ اور اسی طرح سرما روزے دی حالت دے اندر بندہ لگا سکتا ہے، مسواک تر ہووے خشک ہووے روزے دی حالت چ کر سکتا ہے۔ اور اسی طرح اگر کوئی خاتون گھر دے اندر کوئی بچہ نہیں ہانڈی دا نمک وغیرہ چکھن والا تو خاتون زبان تے رکھ کے ہانڈی دا ذائقہ چکھ سکتی لیکن حلق دے اندر انہوں نہیں لے کے جانا، بخاری دے اندر حدیث موجود ہے۔ اور اسی طرح بخاری دے اندر ہے کہ بندہ تھک نگل لوے یا حلق دے اندر مکھی چلی جائے یا بندہ نک دے اندر دوائی پا لیندا ہے تو اے دے نال بھی روزہ نہیں ٹوٹدا۔ اور اسی طرح امام ابن تیمیہ، امام ابن باز، امام ابن عثیمین رحمہم اللہ تعالی انہوں کا فتویٰ ہے کہ اگر کوئی بندہ کان دے اندر یا اکھ دے اندر روزے دی حالت کوئی ڈراپ وغیرہ استعمال کرے
تو اے دنال بھی روزہ نہیں ٹوٹ دا اور روزے دی حالت دے اندر خواتین یا اسی طرح مرد سر نو داڑی نو مہندی لگا سکتے ہیں اور خواتین میک اپ کر سکتی ہیں لیکن اے بھی مقصد نہیں کہ روزے دے وچ سارا میک اپ چی گزارنا بلکہ قرآن دی تلاوت کرنی اور صحیح البخاری دے اندر حدیث موجود ہے اگر ضبط نفس ہوئے تو بیوی دا بوسہ روزے دی حالت لیا جا سکتا ہے اور اگر احتلام آ جائے یا خود بخود کہہ آ جائے تو اے دے نال بھی روزہ نہیں ٹوٹدا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت و ثابت ہے اور روزے داراں واسطے لوگاں واسطے چند نبی پاک نے رخصتاں بیان کیتیا اللہ رب العزت نے قرآن دے اندر فرمایا فمن کان منکم مریضاً او علی سفر فعدۃ من ایام اخر جڑا بندہ بیمار ہووے یا مسافر ہووے وہ روزہ چھڑ سکتا ہے لیکن بعد دے اندر او دی قضائی دے گا سفر دی حالت دے اندر روزہ چھڑن دی شریعت نے اجازت دیتی ہاں بعض لوگ اے کہندے جی ہن تو بساں تے سفر ہے اے سی گڈیاں تے سفر ہے تو ہن روزے دے اندر کیڑا مشقت ہے جڑا بھی سفر کرے او سفر جس طرح دا بھی ہووے نبی پاک نے اللہ اور رسول صلی اللہ علیہ وسلم نے اجازت دیتی اور صحیح البخاری دے اندر حدیث موجود ہے بہت بوڑھا انسان ضعیف العمر انسان جڑا روزے نہیں رکھ سکدا تو او کوشش کرے مسکین نو او دی اولاد مسکین نو فدیہ دے کے فدیہ دے دین اور او دے کسے نو روزے رکھوان اللہ رب العزت انشاءاللہ قبول فرمائے گا اور صحیح ترمذی دے اندر حدیث موجود ہے حاملہ عورت نو بھی نبی پاک نے رخصت دیتی او بھی روزے نہ رکھے بلکہ اپنے روزے یا تو بعد دے اندر قضائی دے دے اگر قضائی بھی ممکن نہیں تو کسے نو رکھوا دے اور اسی طرح مرسیاں دودھ پلان والی بچے نو جڑی عورت ہے نبی پاک نے انہوں بھی رخصت دیتی کہ روزے نہ رکھے بعد دے اندر اگر طاقت ہے تو قضائی دے دے اگر طاقت نہیں تو نال نال فدیہ دے جائے اور اسی طرح روزے دار واسطے چند چیزاں حرام نے وصال کرنا روزے دے اندر نبی پاک نے منع کیتا ہے مثلا ایک بندہ صبح روزہ رکھتا ہے شام نو افطاری نہیں کرتا اسی طرح ہی سو جاتا ہے اگلا دن بھی گزر جائے تو پھر شام نو افطاری کرنی یعنی دو روزے اکٹھے رکھنے نبی پاک نے اس کو منع فرمایا اور صحیح البخاری دے اندر روزے دی حالت دے اندر جھوٹ بولنا غیبت کرنا لڑائی جھگڑا کرنا گالم گلوچ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انو حرام قرار دیتا ہے بخاری دی حدیث ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من لم یدا قول سور آپ نے فرمایا جڑا روزہ رکھ دے جھوٹ نہیں چھڑ دا غلط بیانی نہیں چھڑ دا نبی پاک نے فرمایا فلیس علی اللہ کی حاجہ او دے روزے دی اللہ نو کوئی ضرورت نہیں خام خواہ نے اپنا کھانا تے پینا چھڑیا ہویا ہے ایسے روزے دی اللہ رب العزت نو کوئی ضرورت نہیں اور بخاری دے اندر حدیث موجود ہے روزے دی حالت دے اندر شہوت انگیز گفتگو نہیں کرنی گندیاں چیزاں نہیں دیکھنیاں میں اکثر سنایا کرنا اور میرا ایک دوست سے کہنے لگا میرا ایک بیلی کہنے لگا جی میں نا روزہ رکھنا ہے لیکن روزے دا مینوں پتہ ہی نہیں لگدا انہیں آکھے بھی کرنا کی انہیں آکھے بس دوپہر نو تھوڑا جا روزہ محسوس ہوندا ہے میں ٹی وی چلا کے ایک دو فلماں ویکھ لینا تو جدی وجہ تو مینوں روزے دا پتہ ہی نہیں چلدا اللہ رب العزت معاف فرمائے روزے دی حالت دے اندر اس طرح دا کم نہیں کرنا موبائل فلماں ٹی وی انہاں ساریاں چیزاں تو اپنے آپ نو بچانا ہے شہوت انگیز گفتگو کرنا یا حرکات کرنا یا بد نظری کرنا زبان دا اور اسی طرح تیریاں اکھاں دا ایک ایک چیز دا روزے دی حفاظت کرنی اور روزے دی حالت دے اندر مبالغے دے نال نک دے اندر پانی نہیں چڑھانا تھوڑا تھوڑا پانی لانا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چند چیزاں بیان کیتیاں جے دے نال روزہ ٹوٹ جاندا ہے اگر کوئی بندہ جان بوجھ کے کھا پی لیندا ہے تو اے دے نال روزہ ٹوٹ جائے گا اور اسی طرح اگر کوئی بندہ روزے دی حالت چ جمع کر لیندا ہے تو روزہ ٹوٹ جائے گا اگر کوئی بندہ جان بوجھ کے کہہ کر دیندا ہے اگر خود بخود کہہ آ جائے تو اے دے نال روزہ نہیں ٹوٹدا لیکن اگر جان بوجھ کے کسی نے سحری ٹائم زیادہ کھا لیا تو بعد دے اندر انگلی مار کے کہہ کرے تو اے دے نال روزہ ٹوٹ جائے گا اور اسی طرح خواتین حیض یا نفاس دے ایام آ جان تو اے دے نال بھی روزہ ختم ہو جائے گا تو اللہ رب العزت سانو رمضان دے مسائل نو فضائل نو سمجھ کے اور انتہائی احتیاط دے نال سانو اپنے روزے رکھن دی اور روزیاں دی حفاظت کرنی توفیق ادا کرے